اچھا، کتھے تک بھجیں گا؟ ایہہ مکتی ایس ایچ او اے۔ ایہدے کولوں اج تک کوئی بھج کے نہیں گیا۔ Okay, okay sir. قابو رکھو سر جی ایہنوں۔ ایہنوں چا کے لے چلو تھانے۔ یس سر۔ چلو۔ چل، اٹھ۔ اٹھ تے۔ اگلا، اگلا۔ چل اگے۔ اگے لگ۔ چل اگے۔ گل سن او ذلیل دے بچیا، توں کی سمجھدا میں نس جاساں؟ ایہہ چودھری ککی، ایس ایچ او کوئی معمولی بندہ نہیں ہیگا۔ ایہہ ایدھوں گولی مارے تے ایدھوں دھواں نکل آندا۔ ہاں جی۔ ہاں جی۔ ہن مینوں معاف کر دیو جی، مینوں گھرے جاون دیو جی۔ گھرے کی تیری ماں کھیر پکائی بیٹھی؟ صاحب جی، کھیر میری ماں کوئی نہیں پکائی بیٹھی، اوہنے راتی گھیو توریاں پکائیاں آئیاں۔ او ذلیل دے بچیا، توریاں نوں چھڈ، ہن ویکھ میں گولیاں مارنا تے موریاں تینوں کنیاں نکلدیاں۔ تے نالے کیویں تینوں پتہ لگسی کہ ضمانت کس طرح دیوی دی اے؟ آ کھچ دی کھچ آ، اج کل ضمانت سوچ سمجھ کے دیوی دی اے۔ جھگل بندے دی ضمانت دتی اے تے گیا پھس، تے ہن چھڈنا میں کوئی نہیں۔ میں کیہڑا چور ہاں تے ضمانت دینا کیہڑی کوئی وڈی گل ہیگی اے؟ او چل سانوں مدعا وکھا۔ مدعا میں تہانوں کیویں وکھاواں؟ جنوں موٹر سائیکل لے دتا ہا، او پرسوں دا جھنگ وگ گیا۔ میں پہلے بندے نوں نہیں پھڑدا، میں ضمانتی نوں پھڑنا، کیونکہ میں اتوں تے تھلے آنا۔ آ گئی سمجھ؟ بکواس بند کر تے چل۔ ذلیل دی بچی چپ۔ یس سر۔ وڈے بندے گل کر رہے ہون، افسر گل کر رہے ہون، وچ نہیں بولی دا۔ یس سر۔ میں تینوں گولی ٹپا دیساں۔ Okay sir. اوئے، اینوں لے چل، ڈانگاں پھیرنے، ڈانگاں پھیرنیاں۔ او چل اگے۔ آ صاحب، ساڈے پہنچے نوں کیہی بلا ڈلی جاندی اے؟ ایہہ ذلیل دے بچے، گھیو توری جیہڑی اے نا، اوندا تیل اے، او نکلدا پیا جیہڑی تیری ماں پکائی اے۔ میں ہور گل سمجھی۔ میں تینوں، جا میری لت سوٹی مارنا، کھچ دی کھچ آ۔ ہیلو، تلے آ۔ کی ہویا سر؟ تلے آ، کی ہویا سر؟ ماکھی لاؤں میں اتے۔ اے ماکھی تیرے پیو دا، بہہ تلے۔ ہاں جی۔ مینوں ایہہ دس، زمین کیندی اے؟ تیری۔ ٹاہلیاں کیندیاں؟ تیریاں۔ تے ماکھی کیندا ہویا؟ او درخت تے بیٹھا جی۔ او کوئی تیرا اے؟ اوہی میرا اے۔ او چوہدری صاحب، نہیں لاہون دیندے او، گھر وی نہیں جاون دیندے او۔ ہن تینوں کون گھرے جاون دیندے بے وقوفا؟ تینوں ہن سزا ملسی تاں مڑ گھر جاون دیساں۔ او چوہدری صاحب، ماکھی تاں لاہن نہیں دتے، تے سزا توں کاہدی دیویں مینوں؟ سزا وت ای مل جاندی اے۔ اوئے نہ مار چوہدری صاحب۔ چوہدری صاحب، گل اے، توں مینوں ماردا تاں پیا، مطلب بھرا تے چاچے لا کے آندا پیا، تیرا علاج کروا لینا۔ او بے وقوفا، اپنی صحت ای ویکھ تے میری صحت ای ویکھ۔ ہن توں اپنے پیو بھرا نوں لے آویں تے اے شینہہ جوان انہاں نوں ڈکار مار کے کھا جاسی۔ جا ہن اتھوں دفع ہو جا۔ چبل جیہا ہووے تاں۔ جٹی بھرجائی۔ باہر آئیں۔ بخیر ہے؟ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ جگا بھرا کتھے آ جی؟ مینوں کی پتہ ہیگا کتھے ہیگا، میں تے آپ بڑی پریشان ہیگی آں، اوہدا تاں نمبر وی بند جا رہیا ہیگا۔ مینوں قسطاں تے سکوٹر لے کے دتی سو، ہٹ کے میرے متھے ہی نہیں لگا۔ ہن ایہدے چ میں کی کر سکنی آں؟ اماں، اوہنوں آکھو آ بھئی مینوں اک فریج دی لوڑ پئی کھلی، او وی قسطاں تے لے دیوے آ۔ جس دن آئے گا نا، ہاں۔ اس نوں تے متھے لگ کے اوہنوں آکھ دئیں، کیونکہ میرے تے آپ نہیں متھے لگیا۔ ہور مسئلہ کوئی نہیں آ، صرف ضمانت دوانی آہی۔ او ضمانت میری دے دیندا، میرا یار جو ہویا ہے۔ چیزاں تسی لوو تے ضمانتاں او دوے، ہیں؟ پٹھیاں سدھیاں ضمانتاں توں اوہنوں میں پہلے ہی منع کیتا سی کہ توں نہ دیا کر، ایویں اک نہ اک دن پھس جاویں گا۔ کوئی نہ کوئی منہ چک کے دروازے تے ڈھکیا ہی رہندا اے۔ جگیا، فلانی چیز لے دے، جگیا، ڈھمکانی چیز لے دے۔ وے تہانوں کوئی نہیں کوئی شہر چ جاندا ہیگا۔ نہیں جی، او گل کوئی نہیں، بس ایہہ ہے بھئی سانوں کوئی جاندا کوئی نہیں، تے جگے بھرا دے ہتھ پاؤندے نیں ذرا۔ نالے اسی اوہنوں چودھری بنایا ہویا اے۔ ہاں جی۔ چودھری بنایا ہویا اے۔ جس دن اس چودھراہٹ دا اوہنوں صلہ ملے گا نا، تے لگ اوہنوں پتہ جائے گا۔ اوہدے کناں تھانی وی دھوئیں نکلن گے۔ تے جس دن اوہدے تے پے گئی نا کوئی نہ کوئی شے، تے تسی اوہدے واقف وی نہیں بننا ہیگا۔ ہن تاں بڑا تسی کہندے چودھری بنایا ہویا اے۔ تے پیندیاں تے کوئی وی نہیں کوئی آندا ہوندا۔ او بھرجائی، توں ٹینشن نہ لو۔ پہلی گل اے، اوہدے نال کوئی مسئلہ بندا نہیں۔ اے اللہ نہ کرے کوئی مسئلہ بن وی جاوے، توں ساڈیاں آونیاں ویکھیں۔ تسی ایہہ کہو کہ ساڈیاں جاونیاں ویکھیں، سارا کچھ ہی مینوں پتہ ہیگا۔ آ چلو، گھنیاں گلاں نہ کر، مڑ وی توں میرے بھرا دی، بیلی دی سوانی ایں۔ اسی ہن چلنے آں۔ آ جا بٹیریا۔ چل۔ چنگا بھرجائی۔ پرائی اگ دے وچ کیہڑا چھال ماردا ہیگا؟ اک واری نہیں، ہزار واری اس بندے نوں سمجھایا ہیگا، سمجھ چ ہی نہیں ایہدے آندا ہیگا۔ بیگم جی۔ خبردار! صاحب جی، میرے بندے نوں کیوں پھڑی پھردے جے؟ تیرے بندے ضمانت دتی اے، اصل بندہ پھڑاوے۔ کیہڑا بندہ جی تے کاہدی ضمانت دتی اے جی مینوں؟ موٹر سائیکل، موٹر سائیکل، چوپی موٹر سائیکل لے کے دتا سو۔ چوپی؟ ہاں۔ او تے ہنے ہنے میرے گھروں گیا اے جی۔ کس طرف گیا اے؟ او ایس طرف گیا اے جی۔ چل پھڑا بندہ، چل۔ اگلا۔ اچھا سر، چل۔ بیگم جی، ایہہ مینوں بھجا بھجا تے ماری واندے نیں۔ مینوں بھکھ لگی کھلوتی اے تے دو کو انڈے دی آملیٹ بنا کے تے دو روٹیاں پچھاں لے آ تھانے وچ۔ چپ کر، اینوں لے جاؤ، اتھے نال بہاؤ۔ کنے واری سمجھایا ہیگا سی کہ ایہو جیہے کم نہ کریا کر۔ ہن آنڈے نہیں، ڈنڈے کھا پولیس والیاں دے۔ بڈھا ٹھیرا میرے گل میرے ماں پیو چ مڑھیا۔ ویکھیا انہاں نے ساڈی دھی جوان جبان اے تے بڈھا جے میرے گل۔ پتر، اتاں اٹھی ایندی دوائی لے آ کھانسی دی۔ اوئے اماں، پہلے میرا رولا تاں مکا لو۔ کی پتر تیرا رولا؟ اپنا پرلے ٹاہلیاں نے کنالا نہیں دو۔ ہاں۔ اتھے اک آیا ودا ای چوڑا جیہا، کالے جیہے رنگ دا ای، آہدا ای میں ماکھی لینا۔ او جیہڑا ماکھی کھڑا اے، او تاں لواؤ۔ پتر نور نذیر، اونوں میں ہی گھلیا، تیرے پیو نوں دوائی دینی آہی، جو ماکھی لاہ لیا۔ اس وجو جے مینوں دسیا ہی کونی، مڑ میں ایویں اونوں چاٹاں مار لئیاں۔ اونے ہن ماکھی لاہ کے لیاونا ہی کونی، کاوڑ دا بڑا بھیڑا جیا، تے توں ہن آپ ہی جا کے مکھیاں لڑا تے آپے لاہ لیا۔ اے اماں، کوئی عقل دا علاج کروا۔ پتہ نہیں میں واش روم دیاں پوڑیاں کیویں چڑھدا، اتنی اچی ٹاہلی تے کیویں چڑھ کے ماکھی لاہواں۔ بہرحال میری صحت اے مکھیاں لڑاون دی۔ چلو پتر، ایسے بہانے تھوڑا موٹا ہو جاسیں مکھیاں لڑا جا کے۔ ٹاہلی تے تے میرے کولوں چڑھیا نہیں جاندا، مڑ تلوں کھڑو تے وٹا ہی مارنا پیسی۔ ایویں کر لو۔ آ ذلیل دی بچی آ، ویکھ میں کیویں ہو رہیا۔ کنی محنت ہوندی اے پھڑن واسطے ملزم نوں۔ آ میری عینک لاہ۔ او سر جی، عینک تاں میں لاہ لینی آں، ایویں لگدا اے جیویں کاں گربھ چ پھسیا کھڑا اے۔ صاحب جی، پھڑنا ہو تے کدی راہ چ پھڑ لوا۔ آ کھالے چ آ کے پھڑیا نے۔ یس سر۔ اوئے، میں جدوں ہی بندہ پھڑیا، چکڑ وچ ہی پھڑیا۔ صاحب جی، اک گل کراں، غصہ تے نہ کرسو؟ ہاں۔ آ تسی کدی پچھلی زندگی وچ دریا تے مچھیاں تے نہیں پھڑدے رہے جے؟ چل، چل۔ چلو جی۔ اوئے، اٹھ۔ اوئے۔ سر جی۔ اوئے۔ او صاحب جی، چوکنا توڑدے پئے جے۔ اوئے، اگے لگ۔ سر جی، سر جی۔ کی؟ ہائے۔ اگے لگ۔ اگے لگ، ذلیل دے بچے۔ چل۔ پولیس والے میرے بھراواں، تہاڈے نال اک گل کروں گا، کر لواں؟ کر۔ بھجا جا میرے گھرے، میری سوانی نوں آکھ روٹی دیوے، میں آکھ آیا ہاں، او لے اسی تے پرال تے کس۔ چپ کر۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ جگیا، روٹی نہیں میں لے کے آئی، نور نذیر نوں لے کے آئی آں۔ ہن ایہہ تینوں چھڑا کے لے جائے گا تے گانہہ توں کسے دی ضمانت نہ دئیں۔ میری توبہ، میرے پیو دی توبہ جٹا، ایہناں مینوں بڑیاں لائیاں نیں ڈنڈیاں نال سٹاں۔ ہن آئیاں نیں نا متاں، ہور دے لوکاں دیاں ضمانتاں۔ نہ، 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 اج توں بعد میں کسے دی ضمانت نہ دیساں جٹا۔ او مینوں کی پتہ ہا بندے نال بن جانی اے۔ آ بے قصور میں لتر کھاندا والا۔ پولیس والے کٹدے وی ایویں جیویں ثواب دا کم اے۔ اوئے، بکواس بند کر۔ اے کتھے تہاڈا افسر ایس ایچ او؟ اوئے، او چھاپا مارن گیا ہویا اے۔ وے بھراوا، او کنی کو دیر تک آئے گا؟ او بی بی ٹھہر جا، آ جاندا اے ہنے۔ وے بھرا، کن تے نہ پاڑ، میں تے کڈے پیار نال پچھدی پئی آں۔ اچھا، اچھا، بہہ جاؤ تسی۔ تمیز نال بول، عورتاں نال تمیز نال بولیندا اے۔ تینوں پتہ نہیں تیرے کول پنڈ دا چودھری کھڑا اے؟ چودھری۔ جی ہاں، مینوں پتہ اے۔ چل تھلے، اگے جا، تھلے، چل ادھر۔ تینوں کہیں لوئے؟ ہائے، توں کون ایں؟ پرھاں کھڑو، بو آندی اے۔ چل اندر۔ اوئے، آ کون اے جی ڈنگر؟ کون ایں توں؟ توں مینوں نہیں جاندا؟ سانوں ساری دنیا جاندی تے توں سانوں جاندا ای نہیں۔ صاحب جی، ایہہ ستاں پنڈاں دا چودھری اے لاٹو، جیہڑا لاٹو وانگوں گھمدا ہیگا۔ تسی ایہنوں پچھانیا نہیں؟ صحت توں وچارا ایہو جیہا لگدا اے صاحب جی۔ اچھا، ایہہ کدھرے نور نذیر تاں نہیں؟ جی ہاں، جی ہاں، میں نور نذیر ہاں۔ آ میاں، مینوں پتہ نہیں لگا، میں تینوں آ کے ملوں گا خود چودھری صاحب۔ ٹھیک اے، تسی بندہ لے جاؤ۔ جی، ایہہ بندہ دے دیو جی۔ ٹھیک اے جی، تساں ملزم پھڑ لئی۔ میں وی جاواں جی؟ اور ایک پچھوں۔ مہربانی چودھری صاحب، تسی نہ آندے تاں مینوں ہور اندر لما پا کے کٹنا ہا۔ ہن اگاں توں بعد بے وقوفی نہیں کرنی، کسے دی ضمانت نہیں دیونی۔ میں آہنا توں ضمانت آہنا، میں ضمانت والے راہ وی نہیں سننا، تے نہ لگنا، تے نہ میں کسے دی گل مندا جیہڑی آئی میرے نال ہوئی اے۔ گل سن لے میری، اگر کسے دی ضمانت دیویں، ہاں، تے فیر میرے اگے لگ کے بھجیں تے چکن نوں نہ وڑیں۔ ہاں؟ ہاں۔ او سر جی۔ ہاں۔ میری سن لو گل۔ سنا۔ آ مینوں چھڈ دیو ہن۔ ہن اگاں توں میں ضمانت والی شے لیندا ای نہیں۔ جے ضمانت والی شے لئی وی تے میں اوہدے پیسے کلیئر کر کے اوہدی جان چھڈساں جی۔ چپ کر۔ فائر مار دے۔ میں تاں آہنا جی، اینوں فائر مارو، اینوں لیتراں مارو، اینوں جیل وچ ٹورو، کیونکہ اینوں پتہ ہووے میں کسے شریف آدمی دی ضمانت نہیں دیواونی۔ ہاں۔ مزید ایسی فنی ویڈیوز کے لیے ہمارے چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں۔